وچے نہ ساز وچے حسین دسیا رضا خدا دی نیاز وچے کہ ناز وچے ارے سلام پھیرن تو بعد ناصر نماز ہوندی ہے سب دی پوری حسین سجدو سر کٹایا حسین آج کی نماز حسین سجدے کے سر کٹایا حسین آج بھی نماز بچے 1400 سال گزر گئے نے فاطمہ دے لال نجے سے اور سر انور قیامت علی دن اٹھایا جائے گا حضور دی حدیث کے مطابق یبعث کل عبد علی ما مات علی فرمایا بندہ جیڑی حالت وچ دنیا تو جائے گا قیامت والے دن اسی حالت وچ اٹھایا جائے گا اللہ تعالی سیدہ پاک دا صدقہ امام علی مقام دا صدقہ سانو بھی سجدے دی توفیق عطا فرمائے ساڈی بھی کدی روح سجدے دی عالم وچ نکل جائے یا نماز دی حالت وچ نکل جائے یا سرکار دی ذات کے درود پڑھتے ہوئے نکل جائے اللہ تعالی